والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا عن أنس بن مالك رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وآله وسلم. نہ قرآن تے سبحان اللہ نہ حدیث تے سبحان اللہ، پھر میں یہی کہہ سکنا سبحان اللہ. قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. اے میں او الفاظ پڑھ لگا جڑا میلاد والے مصطفیٰ دے لباں چوں نکلے نے. قال قال رسول الله صلى الله عليه وآله وسلم إن العبد إذا بدي في قبره وتولى عنه أصحابه وإنه ليسمع كرع نعالهم أتى فيقعدان فيقولان ما كنت تقول في هذا الرجل لمحمد صلى الله عليه وآله وسلم. فأما المؤمن فيقول أشهد أنه عبد الله ورسوله. آمنت بالله صدق الله مولانا العظيم. لي خمسة أطفي بها حر الوباء الحاتمة المصطفى والمرتضى وابناهما والفاطمة. إن الله وملائكته يصلون على النبي يا الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. دو تین دفعہ محبت نہ درود و سلام پڑھیے. السلام علیکم یا رسول اللہ. درود شریف پڑھیے، اس تو بڑا وظیفہ کوئی نہیں ہے. پہلے سنیے، سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، جیڑا بندہ صبح سرکار دی ذات تے درود و سلام پڑھے اور تین مرتبہ شامی درود پڑھے، اللہ اودے سارے دن دے بھی گناہ معاف فرما دیندے نے، ساری رات دے بھی گناہ معاف فرما دیندے نے. اگر تے کوئی میرے جیہا گناہگار ہے تے اونوں چاہیے کہ کوئی انج دا سرمند کر لوے کہ گناہ معاف ہو جان، تے اگر بخشے بخشائے ہو تے پھر بس ٹھیک ہے، پھر میں کلا پڑھنا، میں تے گناہگار ہاں. الصلوۃ والسلام علیک یا سونا، درود پڑھو، سنیو ساری پہچان ہے. الصلوۃ والسلام علیک یا رسول اللہ. امام محمد بن سلیمان الجزولی رحمت اللہ علیہ، آپ نے کتاب لکھی ہے دلائل الخیرات. دلائل الخیرات ایک کتاب ہے، ایک کتاب دا عنوان ہی درود و سلام ہے. پہلے ورکے تو لے کے آخری ورکے تک جتنی بھی گل لکھی ہے ساری درود و سلام کے متعلق لکھی ہوئی ہے. امام محمد بن سلیمان الجزولی رحمت اللہ علیہ نو کسی نے پوچھا، حضور آپ نے کتاب لکھی ہے، یہ مطلب ساڈے پیر ہوندے سن کتاباں بھی لکھتے ہوندے سن،
کہ میں خواجہ حبیب اللہ رحمت اللہ علیہ آپ سرکار دی بارگاہ چے چوکھڑ چم کے تے میں اتھے دیکھیا آپ دے سرہانے ایک الماری لگی ہوئی شو کیس وچ خواجہ صاحب دے خلافا دیاں کتاباں موجود نے جنہاں دے خلافا دا عالم ہے انہاں دے مرشد دا کی عالم ہوئے گا حضرات امام جزولی رحمت اللہ علیہ کو کس نے پوچھے آپ کہ حضور آپ نے پوری دی پوری کتاب درود و سلام توجہ ہے نا توڑی درود و سلام تے لکھ دیتی ہے بہت سارے عنوانات نے حسن مصطفیٰ تے لکھی جا سکتی سی جمال مصطفیٰ تے لکھی جا سکتی سی اولاد مصطفیٰ تے کتاب لکھی جا سکتی سی اے دی ریزن کی ہے کہ آپ نے صرف درود و سلام تے کتاب لکھی سنیے سنیے میرے کریم نبی دے دیوانے نے حضرت امام محمد بن سلیمان الجزولی رحمت اللہ علیہ فرماتے ہیں ایک دن میں ایک سفر تے روا دوا سا تے راستے دے اندر نماز دا ٹائم ہو گیا کیڑا ٹائم ہویا سیر الان نال سبحان اللہ دا ثواب نہیں ملنا سبحان اللہ کہن والی سبحان اللہ دا ثواب ملنا اے کوئی سبحان اللہ اے حضرات گرامی میرے قریب نبی صلی اللہ علیہ وسلم دے اس دیوانے نے آپ فرماتے ہیں میں سفر تے جا رہا سا تے وقت کدا ہو گیا بولو ذرا بول چھڑو نماز دا ٹائم ہویا کہ میں نماز واسطے جیوے نماز جنت دی کنجی ہے انجی نماز دی کنجی وضو ہے اللہ مینو تانو نصیب کرے آمین کہہ دیو ذرا میرے قریب نبی دے اس دیوانے صلی اللہ علیہ وسلم رحمت اللہ علیہ انہوں نے فرمایا نماز دا جب ٹائم ہوا تے میں پانی دی تلاش وچ پانی نہیں سی مل رہا کوئی ڈیرا قریب نہیں سی پنڈ بستی کوئی شہر نہیں سی تے میں ایک ڈونڈ دیا تلاش کر دیا ایک کوئے تے پہنچیا ایک کھو تے پہنچیا جدو کھو تے پہنچیا پانی تے ہے سی لیکن ڈول نہیں سی رسی نہیں سی جدے نال پانی کڈنا سی جدے نال وہ ڈول نہیں سی جدے نال پانی کڈنا سی آپ فرما دے میں باواں ٹنگیاں ہوئی نے وضو کرنے واسطے لیکن ڈول تے رسی کوئی نہیں سی ہے تے قریب ہی ایک مکان سی بالکل کوئے دی منڈیر دے نال اوتھے ایک چھوٹی پانچ یا چھ سال دی بچی اوتھے کھڑی سی تے کہن لگی بابا لگدا پریشان ہو جڑا اچھی سبحان اللہ کبھی اللہ نو مدینہ شریف دی حاضری نصیب کرے جڑا ہاتھ چک کے بولے اللہ نو وافر رزق حلال عطا فرمائے جڑا ہاتھ اچھا جڑی آواز اچھی اللہ دا نصیب اچھا کر دے ماشاءاللہ حضرت امام محمد بن سلیمان الجزولی رحمت اللہ علیہ فرما دے نے بچی میں پوچھ دیئے کہ بابا پریشان ہو فرمایا ہاں بیٹا پریشان نماز دا ٹائم ہے وضو کرنے لیکن پانی تے ہے ڈول اور رسی نہیں بڑی پتے دی گل ہے ساری زندگی تانو مزہ آئے گا اور فائدہ ہوئے گا امام محمد بن سلیمان الجزولی رحمت اللہ علیہ فرما دے نے بیٹا رسی کوئی نہیں ہن میں دیکھنا ہے کون کون حضور دا میلاد منان آیا ہے کون انجی رنگ ویکھنا ہے سنیے جو سمجھ آئے حضرت امام محمد بن سلیمان جزولی رحمت اللہ علیہ نے فرمایا رسی نہیں ہے ڈول نہیں ہے انہیں کیا بابا محمد عربی دے غلاماں نو کدوں دی رسیاں دی لوڑ پین لگ پئی ہے حضور علیہ الصلوۃ والسلام دے غلاماں نو کدوں دی ڈولاں دی لوڑ پین لگ پئی ہے بیٹے چکو تے نام لکھے ہوئے نے پتو چکو تے میرے کریم نبی صلی اللہ علیہ والہ وسلم دے دیوانے آپ فرماندے نے بیٹا پانی کڈن واسطے تے رسی تے ڈول تے بڑا ضروری ہے تے بچی بنا بول کے کی کہندی ہے 53 ٹکرا والو خواجہ حبیب اللہ رحمت اللہ علیہ دے ہمسائیگی دے اندر بیٹھ کے حضور علیہ الصلوۃ والسلام دے تذکرے سماعت فرمان والے بچی بول کے کہندی ہے بابا حضور دے غلام نو کدو رسی دی تے ڈول دی ضرورت پین لگ پئی ہے آپ نے فرمایا بیٹا پانی کڈنا ہوئے تے ڈول تے رسی تے چاہی دی ہے نا تے تو جدو پانی کڈنی ہے ڈول تے رسی تے بغیر ہی کڈ لینی ہے اللہ دی عزت دی قسم ہے بچی بول کے کہندی ہے بابا اسی جدو بھی کدی پانی کڈنا ہوندے اسی تے نہ رسی دی تلاش کرنے ہاں نہ ڈول دی تلاش کرنے ہاں بس ارادہ کرنے ہاں پانی اتاں کے ساڈے پیراں نو چمبل لگ پیندا ہے بچی کہندی اسی تے ویسے ہی اسی تے کدی پانی کڈیا نہیں آپ فرماندے نے ابو حضرت محمد بن سلیمان الجزولی رحمت اللہ علیہ فرما بہت مشہور کتاب دا میں تعارف کرا رہا فرماندے نے بیٹا مینوں بھی ذرا پانی کڈ کے وکھا
سبحان اللہ سبحان اللہ نہیں تو واسطے نہیں میں اپنے واسطے پیانا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ عزیزان ایمان اس بچی نے چھت تو ہی بابا جی کھڑے ہو کے خوہ وچ تھک سٹ دیتا محمد بن سلیمان جزولی رحمت اللہ علیہ فرماندے نے میں اندازہ ہی نہیں لگا سکیا کہ بچی دا تھک پہلے خوہ وچ پہنچیا ہے کہ پہلے پانی باہر آ کے میرے قدماں وچ چمن لگ پیا ہے فرماندے نے میں اس بیٹی نوں پوچھیا کہ بیٹا لکھاں تیرے دے درود تے سلام سونیا بولیے لکھاں تیرے دے درود تے سلام سونیا شان تیرے دیا کسے بھی نہ پایا ہے تینوں عرشاں تے رب نے بلایا تیری رب نال کوئی کلام سونیا ہن تسی کہنا لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا تیرا مکھ جویں ایکو زیادہ کر میرا پتر مکھ تیرا مکھ جویں ور کے قرآن دے تیرے کم جویں کم رحمان دے تیرے کم جویں کم رحمان دے تیرے در تے فرشتے غلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا ہوش اپنی چ رہ نہیں سکدے چپ کر کے بھی بہ نہیں سکدے چپ کر کے بھی بہ نہیں سکدے جام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سبحان اللہ تیرے تے درود تے سلام سونیا لکھ ایک پوری سارے سناؤ یار ذرا لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد حضور نور اکرم نور مجسم شفیع معظم تاجدار انبیاء و تاجدار ختم نبوت حضرت سیدہ آمینہ پاک دلال تے پوری امت دے غم خار حضرت جناب عبداللہ پاک رضی اللہ تعالی عنہ دیاں اکھیاں دے تارے میرے تے تیرے دل دے سہارے احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی طیب و طاہر پاکیزہ بارگاہ عالیہ دے اندر درود و سلام دے نظرانے ہدیے تحفے عقیدت و محبت نال پیش کرنے تو بعد انتہائی واجب و تعظیم واجب الاحترام علماء ذی وقار مشائخ عظام قرآ حضرات سناقہ حضرات اور قرب و جوار تو تشریف لے کے آنے والے میرے بزرگوں بھائیوں عزیزوں دوستوں اجدی ایفلیکس دے بھائی اجدی با وقار تقریب پرنور محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ جڑا حضور دا نام سن کے درود پڑھنا بھول گیا سمجھو تو جنت دا راستہ کھل گیا صلی اللہ علیہ وآلہ وسلم جو کہ انتہائی محبت و عقیدت دے نال مار آمد درسانا تے ترونجا بٹا ڈو ٹکڑے تے انعقاد پذیر ہے اللہ کریم بانیان نو اجر عظیم اجر جزیل اجر کثیر نصیب فرمائے مبارکباد دے مسیق نے جناب حاجی عارف جوئیہ صاحب جناب محمد سلیم جوئیہ صاحب مار الطاف درسانہ صاحب مار جمیل درسانہ صاحب مار بلال درسانہ صاحب
مار لال دین درسانہ صاحب، مار ارشد درسانہ صاحب، مار اقبال درسانہ صاحب، مار جانگیر درسانہ صاحب، اور وہ بھی مبارکباد دے مستحق نے جنہوں نے اس بزم نو سجایا، میں انہوں کا نام نہیں لیا. اللہ پاک انہاں دے گھراں نو اپنی رحمت نال آباد فرمائے. اے پڑھ لو، اللہ کریم اپنے محبوب دے میلاد پاک کا صدقہ، تسی جتنے بھی دوروں نزدیک تو چل کے آئے ہو، اللہ پاک حضور دے میلاد کا صدقہ سب کی حاضری قبول و منظور فرمائے. اللہ کریم اس مقام تے بیٹھے ہاں محبوب علیہ الصلوۃ والسلام دے ذکر پاک واسطے، اللہ اے کھول نظر، اللہ کریم دے محبوب صلی اللہ علیہ وسلم دے ذکر پاک واسطے بیٹھے ہاں، اللہ سانو سارے نو حرم کعبہ چ انج بیٹھا نصیب کرے، اللہ مدینہ المنورہ حضور دے حرم چ بیٹھا نصیب فرمائے. اج دے اس پروگرام دی صدارت فرما رہے نے ولی ابن ولی، قبلہ پیر طریقت رابر شریعت، حضور خواجہ عظمت حبیب حبیبی صاحب توسوی مدہ ذلہ العالی سجادہ نشین آستانہ علیہ، حضرت خواجہ حبیب اللہ کریم سلطان، آپ انتہائی شفقتاں اور محبتاں فرما رہے نے. اللہ آپ دسایا ساڈے سراں تے تادیر قائم و دائم فرمائے. نقیب صاحب نے بڑی محبت محنت فرمائی، نعت خانہ نے اپنے اپنی حاضری لگوائی، اللہ اجر عظیم اجر جزیل عطا فرمائے. میرے سامعین، میں جلدی نال اپنا عنوان شروع کراں، اللہ حق کیڑا نصیب کرے. حضرت محترم، جان لو ایماں کی جان ہے حب مصطفیٰ. میلاد ایک ہوں دی محفل ذکر دی، ذکر چ نا بندہ گوڈیاں چ سر دے لے تے دل ہی دل وچ آکھے اللہ ہو اللہ ہو اللہ ہو، تے اے محفل ہو جاندی ہے. ایک ہوں دی جشن دی محفل، جشن دی محفل جتے ذرا تھوڑا جا ذوق دا اظہار ہوندا ہے، محبت دا اظہار ہوندا ہے. جان لو ایماں کی جان ہے حب مصطفیٰ، بغیر حب نبی بے سود ہے ذکر خدا. جنہاں نوں جواناں نوں سمجھ آئی بولو، بزرگ اپنی مرضی کرن، جنہاں نوں حضور دے صدقے جوانیاں اللہ دتیاں نے، اللہ دونوں جوانیاں چ برکتاں دے، بولو سبحان اللہ. اللہ تواڈے تے اپنی رحمت فرمائے. جان لو ایماں کی جان ہے حب مصطفیٰ، بغیر حب نبی بے سود ہے ذکر خدا. سجدہ کرنا ہو تو یوں کر کے سجدے میں ہو چکا، سر خدا کے واسطے دل مصطفیٰ کے واسطے. سبحان اللہ، دل مصطفیٰ کے واسطے. حضرات جی بتا بیٹے، ایک کوئی زیادہ کر دے. میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دے دیوانے، اللہ رب کائنات نے اس کائنات تے بھائی محمد حسین ڈوگر صاحب اور ہور جتنے بھی میرے پیارے، میں جنہ دا نام نہ لے سکا میں معذرت خواہ، میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دے دیوانے، حضور کوئی پہلے رسول نہیں ہے، حضور کوئی پہلے رسول نہیں ہے. حضور تو پہلے 312 رسول آئے نے. کتنے رسول آئے نے؟ 312 رسول آئے، 312. پھر حضور آ گئے، پھر سرکار آ گئے. جنہوں نے جنی خوشی ہے بولو یار، میرے واسطے بولنا ہے یا ہمارا واسطے بولنا ہے؟ اپنے محبوب کا جشن منانا ہے. شرما شرما کے پہ بول دی اللہ بھی قسمیں. قیامت والے دن سورہ یاسین ہے، اللہ فرماندے نے کہ قیامت والے دن ہتھاں نوں تالے لگ جانے نے، پیراں نوں تالے لگ، زباناں نوں تالے لگ جانے ہیں. زباناں نوں الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشهد ارجلہم بما کانوا یکسبون. فرمایا زباناں نوں تالے لگ جانے نے تے ہتھاں نال بندیاں نے بولنا ہے، ہتھاں نال بندیاں نے بولنا ہے. تے ہاتھ وی تے کہن گے نا کہ مار احمد محفل میلاد مصطفیٰ سجی سی، اللہ مینو چک چک کے سبحان اللہ کے نارے. ہو سکتا ہے عمل ہی ساری بخشے کا ذریعہ بن جائے. سبحان اللہ، میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دے دیوانے، حضور تو پہلے کتنے رسول آئے؟ 300 بولیے، 312 رسول آئے. کسے رسول دی آمد تے دیکھو، آل سنت عقیدہ ہے، بطور مسلمان سٹے عقیدہ ہے، جتنے بھی رسول، جتنے بھی نبی آئے، جتنے بھی پیغمبر آئے، سارے شان والے، سارے عزت والے، سارے رفت والے، سارے بلندی والے نے، لیکن اللہ کریم نے کسے نبی دی آمد تے نہیں فرمایا کہ لوگوں میرا تہاڈے تے احسان ہو گیا. 312 آئے نے، نہیں فرمایا میرا احسان ہویا. یہ تو 313 آیا، رب نو کیوں کہنا پی گیا یہ تو باسا فیہم رسولا، یہ
اذ باسا فیہم رسولا اللہ فرماندے نے لقد من اللہ مومنہ پہ میرا احسان ہو گیا اللہ کی احسان فرمایا فرمایا اذ باسا فیہم رسولا انہاں نو میں اپنا شانہ والا رسول عطا فرما چھڑیا شانہ والا رسول عطا فرمایا تسی کہو بھائی عثمانی صاحب ایتھے تے صرف رب دے رسول ہے ایدے تو مراد نو نجی اللہ بھی ہو سکتے ہیں ایدے تو مراد موسیٰ کلیم اللہ بھی ہو سکتے ہیں ایدے تو مراد عیسیٰ روح اللہ بھی ہو سکتے ہیں توجہ بھائی جو عربی گرامر جانتے ہیں رسولات پر دو زبرہ نے دو زبرہ تنوین ہوندیاں نے عربی زبان چ انہاں نو تنوین کہندے نے تے تنوین جدو کسے تے آ جائے اونوں عام نہیں رہن دیندی اے خاص کر دیندی اے جدو کسے شہر تے تنوین آ جائے سمجھو اے عام شہر نہیں کوئی خاص شہر اے جدو کسے چیز تے آ جائے سمجھو اے عام چیز نہیں خاص چیز ہے جدو کسے بندے تے آ جائے سمجھو عام بندہ نہیں بلکہ خاص بندہ ہے اسی طرح جدو رسولہ تے تنوین آ جائے سمجھ آؤ اے کسے اور رسول دی گل نہیں ہو رہی بلکہ اس رسول دی گل ہو رہی ہے جڑا رسول بھی بن کے آیا ہے رسولاں دا سردار بھی بن کے آیا ہے جی آپ کی کیا بات ہے اللہ آپ کو سلامت رکھے یہ فیض آ رہا ہے خواجہ صاحب کا سبحان اللہ بے شک اسی ولیاں نو منن والے ہیں عزیزاں نے من اللہ نے فرمایا رسولا اے گل سمجھ آئی رسولا دے اوپر دو زبرہ نے کنیاں زبرہ دو زبرہ نے انہاں دو زبرہ نے حاجی صاحب بابا جی مار صاحب ڈوگر صاحب انہاں دو زبرہ نے دسیا ہے کہ اے دوسرے رسولاں دی بات نہیں ہو رہی بلکہ اے اس رسول دی بات ہو رہی ہے یہ دی خاطر رب نے کائنات میں تخلیق فرمایا ہے یہ دی خاطر اللہ نے جہان بڑھائے یہ دی خاطر اللہ نے اس آسمان و اس زمین میں تخلیق فرمایا ہے یعنی میرے کملی والے دی ملاد تے میرے حضور دی ولادت تے رب نے بھی کہنا پیا ہے مومنوں میرا احسان ہو گیا ہے میرا دوڑے تے تادی تے جناب من مومن کہندے نے مومن جناب من کہندے نے چھنڈیاں سارے ذرا مل کے بولو چھنڈیاں گھر بار سجاواں گے چھنڈیاں لاواں گے سڑ دا سڑے کوئی اسی جشن مناواں گے اسی جشن مناواں گے کیوں مناواں گے فرمایا کتنا بڑا احسان ہے حضرت جناب من حضرت ام عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ نو میرے نبی دے غلام نے سنیا دے امام نے سبحان اللہ اللہ اکبر میرے نبی دے قدر نادری نو سامنا کرات میرے کریم نبی دے غلام فرما دے نے سرکار دی بدن سجی ہوئی خواجہ صاحب دے پوتے صاحب تشریف لے کے آئے نے میرے جیا گناہگار آیا تھوڑے جیسے عظیم لوگ آئے نے محفل سج گئی ہے او محفل کتنی عظیم ہوئے گی کتنے کتنے ابو بکر صدیق نظر آ رہے نے کتنے فاروق اعظم نظر آ رہے نے کتنے پاک عثمان موجود نے کتنے میرے
مرشد علی موجود نے نہیں نہیں میں مقدی مکا جس محفل چ حضرت بلال بھی نظر آ رہے نے آمینہ دے لال بھی نظر آ رہے نے سبحان اللہ حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ نے فرماندے نے میں جدو سرکار دی بدن چ پہنچیا اللہ دے نبی قرآن دی تلاوت فرما رہے نے میرے نبی قرآن دی تلاوت فرما رہے نے اللہ اکبر جناب اج کاری صاف قرآن پڑھن ماموں کا جب دی اس سرزمین تے قرآن پڑھن پروین جا ٹکڑا دی اس سرزمین تے قرآن پڑھن تے لوگاں دے بے اختیار لباں دے سبحان اللہ نکل دیے یہ مار کرو اُدے تاسی کیفیت ہوئے گی جدو سید آزارا دے بابے دے لباں دے قرآن دی تلاوت جاری ہوئے گی کریم نبی قرآن دی تلاوت فرما رہے نے حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ نے فرما دے میرے نبی نال قرآن پڑھی جا رہے نے نال اترو بہائی جا رہے نے میری سرکار آنسو بخا رہے نے پھر فرما دے میرے پاک نبی نے اج کر کے ہاتھ چک لائے سبحان اللہ میرے غریب نواز نبی صلی اللہ علیہ علیہ وسلم نے ہاتھ چکے اللہ دی بارگاہ دے اندر دعا واسطے نالے فرما دے نے اللہم امتی سبحان اللہ اللہم امتی اے اللہ میری امت اللہ اکبر جناب من صحابہ بھی رو رہے نے جدو غم خار نبی رو رہے نے تو صحابہ دے آنسو نکل گئے نے اللہ اکبر قربان جاواں میرے حضور نال پیار کرن والے میرے لجپال دی محبت چ آون والے حضرت عبداللہ بن عمر بن عاص فرماتے نے سرکار نے جدو تلاوت کیتی سی توجہ سرکار نے اس جگہ تو تلاوت کیتی سی جتھے حضرت ابراہیم دی دعا دا ذکر ہے حضرت ابراہیم علیہ السلام کون نے جنہاں دی جد تو رب نے 40,000 نبی پیدا فرمائے نے سبحان اللہ 40,000 انبیاء کرام پیدا فرمائے نے ذرا غور کرو کسے دا ایک باپ دا پتر ڈی ایس پی بن جائے ایس ایچ او بن جائے بلکہ صرف سپاہی بھرتی ہو جائے سارے 53 والے انہوں سلوٹ مار دے نے میرے نبی دا دادا اتنی شان والے نبی جد جو رب نے 40,000 نبی پیدا فرمائے نے سبحان اللہ بہت شکریہ جڑے بولے اللہ عزتاں نال مالا محل فرمائے میرے کریم نبی او دعا سن ذرا دعا کی سی تڑپ جاؤ گے مچل جاؤ گے ابراہیم علیہ السلام کی دعا کر دے نے اللہ سونے جڑے میرے تابے دار نے جڑے میرے فرما بردار نے اللہ سونے انہاں نو کچھ نہ ہوئے انہاں نو کوئی عذاب نہ دینی لیکن اللہ جڑے میرے تابے دار نے یعنی گناہگار نے اللہ گناہگار جانے پروردگار جانے سبحان اللہ یا پروردگار جانے میرے بھائی عمر دراز دے گرد پتر اللہ لمبیاں زندگیاں دے سیدنا اللہ اکبر میرے عزیزان من میرے محترم سامعین حضرت ابراہیم علیہ السلام کی دعا اے وے اللہ جڑے میرے تابے دار نے یعنی جڑے نیک نے جڑے نمازی نے اللہ انہاں نو عذاب نہ دیوی جڑے گناہگار نے تو جانے تے تیرا گناہگار جانے حضرت عیسیٰ روح اللہ دی دعا بھی قرآن چ موجود نے انہاں نے بھی دعا ایو فرمائی ہے اللہ جڑے میرے تابے دار نے یعنی نیک نے نمازی نے انہاں نو عذاب نہ دیوی جڑے میرے نافرمان نے یعنی گناہگار نے تو جانے تے گناہگار جانے میرے نبی فرما دے نے اج انہاں نبیاں دی دعاواں سن کے مینوں اپنی گناہگار امت یاد آ گئی ہے سبحان اللہ مینوں اپنی گناہگار امت حدیث پاک دا میں جناب ترجمہ تفسیر تشریح عرض کر رہے ہاں اللہ اکبر فرما دے نے اللہ میرے نبی ہوئے نے عرشاں تے حال چل ہو گئی ہے
عرشاں تے حل چلوئی اے اللہ رب کائنات نے فرمایا جبریل حکم رب جلیل فرمایا چل میرے یار دی بارگاہ دے اندر میرا یار غمگین ہے میرا یار پریشان ہے جا پوچھ گیا کیوں رو جبریل امین آئے نے اپنی گناہگار امت یاد آ گئی ہے سبحان اللہ مینو اپنی گناہگار امت یاد آ گئی ہے اللہ اکبر ہن اگلا جملہ سنو نتیجہ سنو دیکھ سنا ایمان دے گلشن میں بجائے اللہ اکبر خواجہ حبیبی صاحب آپ دی توجہ دا طالب میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر جبریل آ کے عرض کردے نے سونیا اللہ محمد چار یار حاجی خواجہ کتے فرید حضرت پیر سید مہر علی شاہ سبحان سیداں دا کمی بولے سبحان اللہ پیر سید مہر علی شاہ رحمت اللہ علیہ آئے پاک پتن شریف عرشے پاک سے تے پاک پتن میں انشاءاللہ ایتھوں سیدھا اللہ دے فضل نال پاک پتن شریف راتی بیان کرنا ہے حضور دے پاک جوڑیاں دا صدقہ تے باوے فرید دے قدماں نوں چوماں گے انشاءاللہ توجہ کرنا میں انشاءاللہ جے تسی محبت دیتی تے تہاڈا سلام بھی باوے بابا دی بارگاہ وچ پیش کر دیاں گا انشاءاللہ حضرت دی وقار پیر مہر علی شاہ صاحب آئے عرش تے تے عرش باوا فرید دا خواجہ صاحب اجازت دین میں اس سوال کا جواب دیا کئی بندے آدھے لو جی جنت اتھے تے بوا اتھے جنت پہلے آسمان تے بھی نہیں جائے دوجے تے بھی نہیں تیجے تے بھی نہیں چوتھے تے بھی نہیں پنجویں تے بھی نہیں بڑی دور ہے آسمان اس کو گنیا بھی ہو سکتا ہے تیجے آسمان تے جا کے سبحان اللہ کہنے لگتا ہے ستا آسمان تو اوپر جنت ہے ستا آسمان تو اوپر جنت ہے اے بہشتی دروازہ رویندر ٹکڑا چ لگا ہوا ہے سبحان اللہ جنت ہے ستا آسمان تو اوتے بہشتی دروازہ لگا ہے پاک وطن شریف میرے بابا دے قدماں دے اندر ایدا جواب سنیے سینے مدینے ہون میں اللہ دے قرآن تو دسنا چاہنا کسے بھی اعتراض ہوئے تے فقیر ذمہ دار ہے کہ جواب کا اللہ اکبر اللہ قرآن چ فرمان دے نے دل کل جنت اللتی نوری سو من عبادنا من کانا تقیا فرمایا جڑے میرے کلوں ڈر گئے دے نا جنت کا میں انہاں نوں وارث بنا چھڑیا محمد چار یار حاجی خواجہ کتب فرید جی آپ کی کیا
بات ہے آپ کی کیا بات ہے آپ کی بھی کیا بات ہے کل سمجھ آئی اللہ فرماتا ہے تلک الجنت اللتی نور سمی عبادی نبی صاحب نے پوچھو میں ترجمہ غلط تو نہیں کر رہا اور مشائخ علماء بیٹھے نے پوچھو میں ترجمہ غلط تو نہیں کر رہا تلک الجنت اللتی نور سمی عبادی نا من کان تقیا فرمایا جڑے تقوی والے نے نا جنت اسی انہاں دی وراثت بنا دتی ہے سبحان اللہ اچھا جیڑی چیز ہن مار سڈے مار جمیل صاحب مار الطاف صاحب یہ سارے ویر انہاں دا ڈیرا ہے مالک نے دعا کرو بس دار ہوئے اللہ انہوں میلاد دا صدقہ دین دگنی ہرا چگنیاں ترکیاں دے وے حضرت دی وقار انہاں دا ڈیرا ہے انہاں دا دل چے جو ادھر لاون انہاں دا دل چے بوا او دے لال اللہ نے خواجہ صاحب نو بنایا جنت دا وارث جڑا پیراں نو نہیں مندا ہولی بولے تے نالے نیویں وی پا لوے تاں کہ اسی ایڈا منہ سیرا ویکھیے ہی نہ جڑے پیر فقیر نو منن والے او مندا بولے نعرہ حیدری نعرہ حیدری چار بجے میں موٹر وے شریف پور شریف تو انٹر ہو گیا کیونکہ پروگرام سارے گھر دا سی اگے لوکی سانو ڈیکدے نے تے اسی ایتھے اپنی واری نو ڈیکدے رہے میں ایک پروگرام تے سوا ایک بجے پہنچیا اور میری تقریر غالباً ساڑھے تین بجے ختم ہوئی تے ایتھے تے میں ساری میں تلاوت والے تو بھی پہلے آ کے بیٹھا یعنی نقیب صاحب کو بھی میں پہلے آ گیا الحمدللہ پوری محفل اللہ دے فضل اللہ میں سنی ہے حضور دے جوڑیاں دا صدقہ میں جو اس مسئلہ عرض کر رہا سی سنا دیاں سنا دیاں آؤٹ آف موضوع ہے لیکن گل تہاڈے کام دی بالکل جنت اللتی نور سمنی عبادی نا من کان تقیا اللہ نے انہاں نو اپنی جنت دا کی بنا دتا ہے اونچی بولو ذرا اللہ نے انہاں نو کی بنایا وارث بنایا وارث اوے جڑی چیز دا میں مالک اللہ نے مینوں بنا دتا ہے میری مرضی ہے میں مار الطاف نو دے دیاں میری مرضی ہے میں مار جمیل نو دے دیاں میری مرضی ہے میں مار لال دین نو دے دیاں بھائی محمد حسین ڈوگر نو دے دیاں نقیب صاحب نو دے دیاں بھائی عمر جلال ڈوگر نو دے دیاں میری مرضی ہے اسی طرح اللہ نے ولیاں نو جنت دا وارث بنایا مرضی ہے کسی نو چوکھٹ چبا کے دے دیں مرضی ہے کسی نو پشتی کروارا لگا کے دے دیں سبحان اللہ سبحان اللہ رحمت اللہ علیہ آپ آئے پاک پتن شریف یہ مطلب میرے تین چار گھنٹے تقریر کرنی پڑی کیونکہ جن دیر ہر بندہ نہ بولنے لگ پہ انہیں دیر میں تقریر چھڑتا کو نہیں جائے سبحان اللہ کیونکہ میں شام تک ویلا جا اللہ دے فضل اللہ توجہ توجہ ایک بندہ دوسری کمپنی والا او دوجے بھائی او آ گئے انہیں کہا لو جناب ہر بندہ ایتھے حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید دے نعرے لاندے ہو پے شرک نہیں پے کردے فرمایا بھائی کیویں شرک ہو رہا انہیں کہا ایتھے تے یا اللہ یا اللہ یا اللہ ہونی چاہیے تسی ایتھے یا فرید کر دیو ہن سنو پیرا فقیرا نوں منن والے ہو تے ایک نمبر پیرا دے مریدو معذرت نال سانو یہ بھی ہوں دسنا پہلے بھی ایک نمبر بھی ہوں تو دو نمبر بھی ہوں بلکہ ہوں تو اٹھ نو نمبر تک گل پہنچی پی کئی بندے جنہوں کام نہیں نہ لگتا میرے اگے کام نو جی نہیں کرتا تو وہ بھی پیر صاحب بن جاتے ہیں یہ بڑا مزیدار کام ہے منڈا ماں نو 500 دےوے نہ دےوے پیر نو بکرا پپڑی جاندے حضور تہاڈے کولوں معافی چاہتا ہاں میں اپنے ارگیاں دی گل کر رہا ہاں میں دیکھو ہن تے جویں دی پیری ہن چل رہی ہے نا ماڈرن پیری لیٹسٹ تے جدید جویں ٹیکنالوجی جدید ہے انج پیری وی جدید جدت اختیار کر گئی بھائی لو جناب دو چار مندریاں پاؤ ویاں ویاں والیاں لے کے تے دو چار سٹنگی لب بھی جاتے جھوٹیاں کرامتاں سنانا جنہوں رج کے لبے وہ دو چار جھوٹ لے سوکھے سوکھے مار دینے
جائے کوئی مرید کہنے لگا نا انہوں نے کہا ساری سرکار بڑی پہنچی انہوں نے کہا کیویں کوئی دلیل دے انہوں نے کہا جناب پوری سرکار ساری پوری سال لاندیاں نہیں نہ گرمیاں چ نہ سردیاں چ دوجے کو بولے انہوں نے کہا یہ بھی تو گل ہے پہنچی تے ساری سرکار ہے انہوں نے کہا او کیویں انہوں نے کہا جدوں تشریف لے آئے سن دائی نے نوایا سی ہن جدن جان کے مولوی صاحب ہی نوان گے پیر میرے علی شاہ نو بندے نے سوال کیتا بھی تسی شرک کر دو یا فرید کہہ رہے ہو اگوں بھی تے پیر سی نا اگوں بھی تے سید سی اگوں بھی مہر علی شاہ سی مسکرا کے فرماندے نے انہاں نو ویکھ کے پریشان ہو گئے جے مینوں پوچھے تے مینوں تے انج لگدا جویں رب دی فرید فرید ہی فرما رہا ہے سبحان اللہ سبحان اللہ حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ فرماندے نے حضور رو رہے نے تے سرکار نے فرمایا مینوں اپنی امت یاد آ گئی جبریل آ کے پتا کی آندے نے یا رسول اللہ فرما نہ کرو رب فرماندا ہے تہاڈی امت دے بارے چ اسی تہانوں پریشان ہون دے پریشان ہو دیا گے تھی جی فرمائی جاؤ گے اسی ہوں جو نہیں کری جا گے مینو انج لگتا ہے 53 ٹکڑا چ بہن والے ہو مینو انج لگتا ہے سرکار فرمان گے بھائی آ اللہ سونے سارے میرے نے میرا عشق تے محبت کہندی ہے رب فرمائے گا سونا محمد غم نہ کر جیڑا جیڑا تیرا ہے سبحان اللہ اور یہ تے بلا آج جی ناز جی مادا تے نیڑے لگی ہے میں اسی دی گل کیتی تساں دی نہیں کیتی اسی دی اسی میں مطلب تو سمجھو تہاڈی گل کر رہا میں اپنی نہ اسی نماز دے نیڑے لگی ہے روزیاں چ دوپہر نو مرود کٹ کے کھائیے تے اوکا پیئے یعنی ساڈے کول عمل شمل تے ہے کوئی نہیں لیکن پھر بھی پور امید بڑے ہاں کانفیڈنٹ بڑے ہاں کس وجہ تو کیونکہ حضور دے غلام سبحان اللہ سرکار دے غلام جناب من نعرہ لا کے جناب اسی حضور نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ ماشاءاللہ قرآن تقریر قبلا پیر محمد راشد سیال صاحب آستانہ لیا دربار پیر اسلام الدین سیال تشریف لائے ہم ان کو دل کی اتھا گرانے سے خوش آمدید کہتے ہیں سونے تے سواگا جناب پہلے پیر صاحب تشریف فرما سن تے پھر سرکار آ سبحان اللہ آؤ ذرا اسے خوشی جے مل کے گئی ہے خوشیاں دا ویلہ مناو سارے سونا دنیا تے آیا ہاتھ بھی چنڈی اگر میرے جوان بڑھا لین تو مزہ آ جائے گا سنا دا ویلا ہے منو سارے سونا دنیا تے آیا خوشیاں دا ویلا ہے خوشیاں دا ویلا ہے منو سارے سونا دنیا تے آیا گج وج ملا دے منو سارے سونا دنیا تے آیا رحمت آیا خوشیاں
خوشیاں پایا پہنے آیا چمک گئے نے قسمت دے تارے سونا دنیا کی آیا خوشیاں دا ویلے من سونا دنیا دے آیا گزشتہ رات تو پچھلی رات میں سیالکوٹ بیان کر رہا سا تے لبیک دا نعرہ آ گیا اللہ دی عزت دی قسم چیٹیاں دھڑیاں نے بابے کھلو کھلو کے نعرے لا رہے سن اے ایسا نعرہ ہے تو ہن تسی بہ کے ماں صدقے جائے منڈے جنا گوٹے پھڑے نے ذرا گوٹے چھڈو تے صحیح کدھر نہیں جاندے ایتھے ہی بابے جویں مرضی بہن سیاڑے جویں مرضی بہن منڈیاں نوں پیاریاں نوں گوٹے چھڈو اپنے نے انشاءاللہ کدھر نہیں جاندے ہن ذرا نعرہ لگاؤ بھائی جی لبے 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 ساڈا جنت جان دا ہی کوئی بہانا بننا نہیں سارے میرے نبی فرماندے نے اللہ میرے گنہگار امتیاں دا کی بنے گا میرے گنہگار امتیاں دا کی بنے گا رب فرمایا غم نہ کر تیری امت دے بارے چ اسی تینوں پریشان نہیں کراں گے جویں جویں تسی فرماندے جاؤ گے اسی اونجے ہوویں کردے رہاں گے سبحان اللہ آئیے میرے سامنے نبی وقار میرے رب کائنات نے کیوں فرمایا لقد من اللہ فيهم رسول سبحان اللہ دوسری روایت میں ایک قسم ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ قاف تھا سے میم قسم بن عباس رضی اللہ تعالیٰ عنہ راوی نے فرماتے ہیں جدو سرکار مدینہ سرور قلب و سینہ احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا وصال ہوئے میری سرکار دا وصال ہوئے جدو سرکار مزار پرنوار تے تشریف لے جان لگے کہندے نے جدو سرکار نو مزار پرنوار چ اتار دتا گیا ہے ابن عباس فرماندے نے کہندے نے حضور نو قبر چ جدو اتاریا گیا ہے میں او خوش نصیب ہاں جن سارے تو آخر کے حضور کی زیارت کیتی ہے میں یوں خوش نصیب میرے تو بعد کسے نے بھی حضور کی طرف سے نفیس زیارت نصیب نہیں ہوئی ہے کہتے ہیں جنو سرکار کی زیارت کر کے میں قبر چوں باہر نکل لگا ہوگا میں تو انج لگے جو سرکار دے لب ہل رہے نے سرکار دے لب ہل رہے نے کوئی حکیتا حکیتا نہیں سنا رہا کوئی ڈائی جسٹ کوئی ناول نہیں پڑھ رہا میں روایات نہیں کر رہا تھا ابن عباس فرما دے نے سرکار دے لب قبر چ ہل رہے سن میں کان قریب کر کے سنی کہ سرکار قبر چ کی فرما رہے نے کہندے نے سرکار قبر چ ہی او فرما رہے سن اللہ امتی
سبحان اللہ یا اللہ میری امت یا اللہ میری امت اللہ میری امت اللہ میری امت اللہ میری امت کوئی اتنا درد نہیں رکھتا اپنی امت کے بارے چ جتنا درد تیرا تے میرا میلاد والا محمد رکھتا ہے سبحان اللہ چہرے بدل جاندے نے اللہ خنزیر تے بندر بنا دیندا ہے دروازے تے پیشانیاں تے لکھیا جاندا ہے رب دی اے نے آ چل چاڑیا ہے رب تے نو سمجھنا ہے رب نے کیوں فرمایا میرا نبی احسان شیشے دے سامنے نالے اپنے گناہ تصور چ لے کے آئی نالے اپنی شکل دیکھی اگر شکل نہیں بدلی من جائی واقعی اللہ دا نبی احسان بن کے آیا ہے اللہ دا نبی رحمت بن کے آیا ہے اللہ دا نبی کریم بن کے آیا ہے اللہ دا نبی رحیم بن کے آیا ہے نبیوں میں نبی ایسے امام الانبیاء قبول کرے اسی یہ کہنا چاہنے کون ہے تمام ایک پاس سبحان اللہ سبحان اللہ کون ہے تمام ایک پاس اگر کسی نے بولنے نال کرونا ہو گیا تو میں ذمہ دار ہوں کون ہے تمام بھائی زلفدار صاحب سمیٹنے کی طرف چلیے اللہ نے فرمایا میرا رسول میرا احسان بن کے آیا ہے سبحان اللہ میرا رسول میرا احسان بن کے اللہ فرما دے اتنا کچھ دے کے نہیں فرمایا سبحان اللہ اسی لوگاں دے مربے دیکھ کے حیران ہونے ہیں پراڈو تے لینڈ کروزر تے تیارے دیکھ کے حیران ہونے ہیں لیکن رب نے کدی تیارے والے نوں نہیں کہیا بھی میرا تیارا تہاڈے تے احسان ہے سبحان اپنے نے اللہ نے نہیں فرمایا میرا احسان ہے اللہ وزارت دے کے بھی نہیں فرمایا کہ میرا وزارت احسان ہے کوئی گل تے ہے نا سبحان اللہ کوئی گل تے ہے نا جدو رب نے بھی کہنا پی گیا میرا احسان ہو گیا سبحان اللہ
کوئی گل تے ہے نہ کوئی ریزن تے کوئی سبب تے کوئی وجہ تے ہے نہ پروردگار نو بھی کہنا پے گیا مومنوں میرا احسان ہو گیا اللہ دی قسمیں سارے گناہ کرن تو بعد بھی جے اساں دیاں شکلاں نہیں نہ بدلیاں اے حضور دی وجہ ہے سبحان اللہ سبحان اللہ سرکار دی وجہ ہے حضور دی وجہ ہے وہ بھی بندے سن جنہاں نو اللہ نے بندر بنا دتا گناہ کی سی اللہ فرمایا سی بھائی تسی اتوار نو ہفتے نو تسی او مچھیاں نہیں پھڑنیاں اگو بندے وچ بڑے سیاستدان ہوندے نے انہاں کو نہیں پھڑدے انہاں نے پتہ کی کیتا انہاں نے نکی نکی کھاڑیاں بنا لیاں پیچھے تلاب بنا لیا بھائی ہفتے والے دن مچھیاں چوکیاں ہوندیاں نے تو کوئی نہ کوئی کرمو کرمی جو نہیں پھڑنی ہفتے نو جو پھڑنی ہی نہیں سٹیم لڑائی بھی چلو ایک ایک کر کے مچھی آندی رہا کرے گی اسی ہفتے نو جو پھڑنی ہی نہیں اتوار نو پھڑ لیا کرا گے وہ سارا دن مچھیاں ہفتے والے دن آدیا رہنیا سویرے جدو اتوار نو سویرے سویرے آنا سارا ہی اللہ اس وقت سارا واپس جا چکی ہوئی وہ جناب انہیں کہے تو کام بڑا کرا ہفتے نو پھڑ لیا اللہ فرمایا بن جاؤ بندر بن جاؤ سور ہائے ہائے ایک گناہ اللہ نے شکلوں بدل دیتی جہت ہی بدل دیتی وہ ستر ستر سال دے گناہگار بیٹھے ہیں یہ آج بھی شکلہ سلامت نے ہجے بھی پوچھنا ہے میلاد کتنے لکھی ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میلاد کتنے لکھے ہیں ہجے بھی پوچھنا ہے میلاد منانا چاہیے کہ نہیں منانا چاہیے حضور دیاں خوشیاں کرنی چاہیے کہ نہیں کرنی چاہیے اللہ دی عزت دی قسم ہے ساڈا تے تیلا نہ رہندا جے حضور نہ آئے ہوتے سبحان اللہ تیلا نہ رہندا جے سرکار نہ آئے ہوتے آئیے میں اپنے عنوان کو سمیٹ رہا ہوں اگر آپ تھکے نہیں ہیں تو ایک بات اور کرنا چاہتا ہوں اگر مجھے پتا اس بات سے لگے گا اگر آپ نے سبحان اللہ کہہ دی تو سبحان اللہ اچھا میں کہتا ہوں اونچی کو ہوں میں تو نہ تھوڑا ہولی آخو سبحان اللہ سبحان اللہ ادھر نہ بھی ہولی آخو عزیزا نے من میرے محترم سامعین پھر جیڑا نبی ایڈا پیار کرنے والا ہو یقین منو چلو شریف کا بھی فیض ہے خواجہ محمد سلیمان جنہ دا فیض ایتھے سبحان اللہ خواجہ محمد سلیمان تونسوی رحمت اللہ علیہ المعروف پیر پٹھان سرکار تھوڑی بہت سان بھی ہونی چاہیے کہ نہیں ہونی چاہیے شریف والا حضرت محمد بخش صاحب رحمت اللہ علیہ فرما دے نے کچا رنگ سبحان اللہ رنگی
اپنے آپ بھی چیک کرنا ہے سانو بھی حضور نال پیار ہے سانو بھی سرکار نال پیار ہے جنوں جنوں پیار ہے ذرا چک کے بولے سبحان اللہ جنوں جنوں حضور نال پیار ہے ذرا چک کے بولے سبحان اللہ صدقے جاواں جے تو دوان پیا میں منکراں کو نہیں دو سبحان اللہ سبحان اللہ 5 500 دعا چھڑ لو سبحان اللہ آجا محمد سلیمان توسوی دے پٹھے بڑے میں دونوں صاحب زاداں کان کو دعا دا طالب ہاں اللہ کرے اے دعا دے اگے گنہگار دی بھی بن جائے تو تہاڈی بھی بن جائے آجا محمد سلیمان رحمتہ اللہ علیہ دے مرید آ کے عرض کردے نے حضور دی چور پٹھے بڑ کے لے گیا کی بڑ کے لے گیا ادھے بندے پٹھے والے بیٹھے نے انہوں پٹھے نہیں کہنے ہوں گے پٹھے وڈ کے لے گیا پٹھے چوری کر کے لے گیا ٹک تو چوری کر کے لے گیا آپ فرما دے نے ہن کل نو سبز پہرا دیوی سویرے آ کے پھر کہندے حضور اج پھر ٹک تو پٹھے وڈے گئے نے خواجہ صاحب فرما دے نے مرید توڈے وس دی گل نہیں ہن پیر پٹھانا پھر دے گا سبحان اللہ میرا خیال ہے میری آخری گل ذرا ذوق نہ چھوڑ لو حضرت خواجہ محمد سلیمان توسوی میرے پیر پٹھان رحمت اللہ علیہ اللہ دے ولی مصلی چک کے تک تے بچھا کے نماز شروع کر لئیے سبحان اللہ نماز شروع کر لئیے نماز شروع کر لئیے نماز پڑھتے نے چوری ٹگ تو پٹھے وٹن والا سواد نہیں جانا یہ سواد ہی وکر ہے اپنے عمل نال سواد تو بچا کے رکھے مسجد جمعہ اٹھی دن پڑھن جانا تو اتھے جتی لے آؤں اٹھی دن جا کے لاہور والا خواجہ سلیمان توسوی خواجہ بھی اللہ راضی ہون گے کہ میرے پیر کی گل سن کے زبان لان دے خواجہ سلام الدین صاحب تے مرشد پاک بھی راضی ہون گے بھی ساڈے بابے دیاں گلاں کر رہے ہیں سبحان اللہ خواجہ محمد سلیمان تو سیرا رحمت اللہ علیہ مصلی وچھائے مصلی وچھا کے نماز پڑھ لو پہ ادھروں چور پٹھیاں دا چور آ گیا آ کے انہیں پٹھے وٹنے شروع کیتے حضرت خواجہ سلیمان تو سیرا نے جدوں نماز پڑھ کے سلام پھیریا بیلی بھی دی بھی نظر پے گئی اونے جناب پنڈ چھتی چھتی سر تے چکی تے دوڑ لا دتی اللہ اکبر خواجہ محمد سلیمان مگر مگر چور کی گنے بابا پیر پٹھان پیچھے پیچھے اللہ اکبر آواز دے کے کہندے نے اوے دوڑ کے جان والیا پٹھے لے جانے تے لے جا مینوں نام تے دس تیرا نام کی ہے تیرا نام کی ہے او بول کے کہندا میرا نام محمد ہے میرا نام محمد ہے خواجہ پیر پٹھان دیا چیخاں نکل گیا فرماندے نے دوڑنا میرا تن بھی محمد ہے میرا من بھی محمد ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیر نعرہ
سبحان اللہ میرا تن بھی محمد ہے سبحان اللہ اگر میرا بھی تن من محمد عربی دا ہوئے تے نماز چاہے میں نماز ضرور پڑھا میں اپنی گل کیتی ہے اگر میرا بھی تن من محمد عربی صلی اللہ علیہ وسلم دا ہوئے زور بھی پڑھا اثر بھی پڑھا مغرب بھی پڑھا عشاء بھی پڑھا کوئی ہے جڑا کہ کل تو پانجی پڑھیا کرنی آنے کوئی ہے ایک دو کوئی نواں بندہ آکھو جڑا اگے میرے ارگا سی تے ہن آندا میں پڑھیا کرنا بھائی میں بلے ملا تا مقصد ہی کہ بندہ وہ اداواں اپنا لے جڑیاں حضور دیاں اداواں نے سبحان اللہ سرکار نے فرمایا قرۃ عینی فی الصلاۃ نماز ماں محمد دی اکھاں دی ٹھنڈک چاہیے سبحان اللہ صلی اللہ علیہ وسلم اتنا خرچہ مار برادران نے کیتا ہے حضور نو خوش کرنے واسطے کیتا ہے نا تسی اپنے کام کا چھڈ کے سفر کر کے دور دراز تو آئے ہو ال حضور نو خوش کرنے واسطے ہے نا حضور نو تے روز بندہ پانچ بار بھی خوش کر سکدا سبحان اللہ انہوں نے نہ پانچ مرتبہ خوش کیتا جا سکدا کیویں کیتا جا سکدا فجر پڑھو اللہ بھی خوش تے اللہ دا محبوب بھی خوش ظہر پڑھو اللہ بھی خوش تے اللہ دا محبوب بھی خوش عصر پڑھو مغرب پڑھو عشاء پڑھو تے سارے تو وڈی پرابلم دا سولوشن ہے سولوشن کی ہے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ پانچ نمازاں پڑھے گا اللہ انہوں اتھوں رزق دے گا جتھوں نے کدی سوچیا بھی نہ ہوئے گا روٹی تے سارے نوں چاہیے کہ نہیں تے پانچ ٹائم نماز سے تو پچھو کا زور نہیں لگدا کوئی زور نہیں لگدا ایک پنڈ پٹھیاں دی وڈن تے جنہاں ٹیل لگدا نا اوہناں نوں کٹ ٹیل جے بندہ پانچ نمازاں پڑھ دیندا نماز پڑھیا کر پانچ ٹائم نماز پڑھیا کر صرف سال بعد میں پھر میلاد کران نال کوئی بخشی بناواں کوئی نہیں روپیے تساں بڑے دتے نے ڈبل بھی دے دیو نا تے سال بعد میلاد کران نال بخشی نہ کوئی نہیں نماز نال اوکھے سوکھے ہو کے پڑھنی پڑنی میں تو مولوی ہاں نکا جہا مولوی میری تو اوقات بسا تھی کوئی نہیں پیراں نو پوچھ لو بھی پانچ ٹائم نماز پڑھیا گل بننی ہے اللہ تعالیٰ حضور نال سانو سچی محبت دے حضور جو ساری زندگی تڑپ دے رہے تیرے میرے واسطے ہیں بابا جی تہاڈے واسطے میرے واسطے حضور روندے رہے اللہ انہاں دی بخشش کر دے تے تو بھی تے کدی مدینے ال منہ کر کے کہہ دیا کرنا سونیا میں تیرا نوکر ہاں سونیا میں تیرا نوکر سونیا میں تیرا غلام ہاں سونیا میں تیرا نوکر ہاں تے پیر باہو دی گل تے میں گل مکانی ہے تے میری حاضری مکمل ہے اللہ سانو سارے نو پیغام سمجھن دی توفیق دے دے آمین حضرت سلطان العارفین سخی سلطان باہو رحمۃ اللہ علیہ فرما دے نے شش میں چراغ ہے چشم چرا سے وفا تو نے تو ہم تیرے ہیں
کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے، لوح قلم تیرے ہیں۔ اللہ مار برادران دا اے خرچہ اخراجات اپنی بارگاہ لم یزل دے اندر قبول فرمائے۔ اللہ میرے بھائیاں نو دارین دیاں اس طرح کا فرمائے، دارین دیاں ساتھ کا نصیب کرے۔ اللہ اس کوچے نو، اس ڈیرے نو، اس ویڑے نو اللہ آباد رکھے۔ تسی بھی جتنے آئے ہو اللہ تھوڑے ساڈے ویڑیاں نو بھی آباد کرے، اپنی رحمت نال آباد کرے۔ میرے کسی جملے نال کسی نو تکلیف ہوئی ہوئے انہوں اللہ واسطے معاف کر دینا، پتہ نہیں زندگی دی کہڑے ویلے شام ہو جانی۔ اللہ تعالیٰ میری تھوڑی حاضری قبول کرے۔ یار زندہ صحبت باقی وما علیہ الا البلاغ المبین۔ تفرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا نعبد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين۔ بسم الله الرحمن الرحيم۔ قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ بسم الله الرحمن الرحيم۔ قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ بسم الله الرحمن الرحيم۔ قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ بسم الله الرحمن الرحيم۔ قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ بسم الله الرحمن الرحيم۔ قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد۔ بسم الله الرحمن الرحيم۔ قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين۔ بسم الله الرحمن الرحيم۔ ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون۔ وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين وما أرسلناك إلا رحمة للعالمين۔ ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على سيدنا مولانا محمد صاحب التاج والمراج والبراك والعلم
ضعف البلاء والوباء والقحط والمرض والألم، اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم، سيد العرب والأدم، اسمه مقدس معتر مطهر منور في البيت والهرم، شمس الدعاء بدر الدجى سر الأولى نور الهدى كافي الورى مسواه ظلم جميل الشام شفيع الأمم صاحب الجود والكرم، والله واسم هو جبريل خادم هو البراق مركب هو المعراج سفر هو سدرة المنتهى مقام هو قاب قوسين مظلوب هو المطلب مقصود هو المقصود موجود هو سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين عنيس الغريبين رحمة للعالمين رحمة للعالمين راد العاشقين امراد المشتاقين شمس العارفين اسرار السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين سيد الثقلين نبي الحرمين امام القبلتين وسيلتنا في الدارين صاحب كعبة قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد سيدنا امام الحسن وجد سيدنا امام الحسين مولانا ومولى الثقلين ابي القاسم سيدنا محمد بن عبد الله نور من نور الله نور من نور الله نور من نور الله يا ايها المشتاقون بنور جماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه واله وصحبه وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم المصطفى والمرتضى وبناهما الفاطمة وصلى الله تعالى على شان حبيبه سيدنا وسندنا ومولانا محمد وعلى آله وأصحابه وبارك أجمعين